کہ صحابی جڑے نا حضور دی آل نال جناب رسول اللہ دا نکاح ابو بکر دی بیٹی اما عائشہ نال ہویا کہ نہ ہویا؟ رسول اللہ دی پھپھی دے بیٹے حضرت زبیر دا نکاح ابو بکر دی دوسری صاحبزادی حضرت اسماء نال ہویا۔ رسول اللہ تو بعد مولا علی دا نکاح ابو بکر دی بیوہ اسماء بنت امیس نال ہویا۔ رسول اللہ دے نواسے امام حسن دا نکاح ابو بکر دے بیٹے عبد الرحمن دی بیٹی بی بی حفصہ پاک نال ہویا۔ امام حسین دے پوترے امام محمد باقر دا نکاح رسول اللہ دے بیٹے حسین پاک دے پوتے سید محمد الباقر دا نکاح حضرت ابو بکر دے بیٹے محمد دے بیٹے قاسم دی بیٹی ام فروہ نال ہویا۔ جانے من جٹ بندے ہو جیڑا بندہ دی دا رشتہ دے چھڑے وہ دینا لڑی دا یا راضی ہوگی؟ بولو چاہ دین چھے چیز موجود ہے ترائے بندیاں نال ہمیشہ شکریہ ادا کرو۔ ایک جیڑا توان علم دے وے، ایک جیڑا توان جنم دے وے، ایک جیڑا توان دھی دا رشتہ دے وے، او دا شکریہ ادا کرو۔ بین دسو ابو بکر ایک رشتہ دیتا ابو بکر دے خاندانی چو رسول اللہ، دوجا رسول اللہ دی پھپھی دے بیٹے، تریجا مولا علی، چوتھا امام حسن نو تے پنجواں امام محمد باقر نو، جیڑا ٹبر پانچ دیاں سیدان دے بیٹھا ہے۔ اجے انہاں نال ساڈا کھجوراں دا روڑا پینا بندا ہے؟ بولے نو گل تو گل سمجھ آئیے کوئی اینی رمض جناب جے سمجھ آ جائے بھائی کھجوراں والا چکر چھڑ دیو، یہ گل کوئی نہیں۔ بس سیدان جی سید کھجوراں منگن گیا ہے تو نہ دیتا نہ، یہ مطلب ہے تو سیدان منگن والا سمجھا ہے، مطلب تو سیدان یہ سمجھا ہے منگ دے ہے مڑ سید کی ہے جڑے دوجیاں تو منگ دے ہے۔ یہ سنیا جنا کہ مولا علی تو بندے روٹی منگی، انہاں کو کی دیتا جس بندے آکیا منگتے پہ میں روٹی دیو جی، انہاں کو 100 اٹھ دی قطار دے چھے۔ یہ واقعہ سنیا جی دوبارہ سنا دے۔ مولا علی پہ ہوندے ہے اگے منگتا سی اسے کہ یا علی روٹی دیو، آپ نے فرمایا قمبر ان روٹی دے، اسے کہ سرکار روٹی اٹھتے، فرمایا اٹھ دے، اسے کہ سرکار اٹھ قطار دے پچھلے سرے تے 100 اٹھ دی قطار ٹائم لگنا ہے پچھلے اٹھتے جانا۔ آپ فرما دینا یار قطار ہی پڑا ہے، اٹھ کنے دا ہوندہ ہے آج کل قربانی تے لگیے تو 4-5 لاکھ دا اٹھا، میں 5 نہیں کردا، میں 4 لاکھ ہی کرنا، 4 ضربے 100 4 کروڑ روپیہ بنتا ہے۔ یہ ہے زمانے اٹھ دی قیمت ہے تو وہ زمانے بھی اٹھ دی قیمت ہے وہ نہیں دی۔ ساڑھے بچپن میں ماج دیندی ہے لاکھ روپیے، ہون دیندی ہے 5 لاکھ دی، وہ اس لئے لاکھ مانگا ہون 5 لاکھ قیمتہ ہوئی نہیں۔ 4 لاکھ دا ایک اٹھ ہوندہ ہے تے 100 اٹھ دی قطار آئی، یہ دا مطلب ہے 4 کروڑ روپیہ ہے تے منگن والے روٹی منگی ہے۔ ایمانداری نال ترکڑی پھاد کے فیصلہ کرو، جیڑے روٹی منگن والے ان کروڑ پتی کر چھڑ دینے، وہ کھجوراں کو منگن گئے ہے، بس ان کھجوراں دے وے ہے۔ سیدہ زہرہ پاک دے بارے ایک روایت اہل سنت دی کتب بھی موجود ہے تے دوریاں تے دار دیر جیسا ٹیل لا کے دس بعض علماء دے تے نقد کر دیں، مگر روایت موجود ہے کہ سیدہ زہرہ نے اللہ کے دعا کی کہ یا اللہ میری روح نو اپنے دست قدرت نال قبض فرما کہ ملک الموت میری روح لین نہ آوے، میرا وہ دے تو بھی پردہ ہے۔ جس بی بی ایک پاسے تے دعا کیتی ہے کہ ربا ملک الموت میری روح لین نہ آوے، تو اپنے ہاتھ نال قبض فرما،
تے پھر او بی بی دربار اچ کھجوراں لین کیویں گئی؟ اگر گل دماغ نو لگے تے تاں لگن دی، نہ لگے تے چھڑ دیں. اسی کیڑا ویچدے پئے ہیں؟ سودا وارد ہے. دماغ نو ٹچ کرے تے دسی. بی بی پاک فرمایا ابو بکر پاک دی بیوی نو کہ میں چاہنی ہاں جدوں میں فوت ہوواں چار پائی تے پیا میرا وجود کوئی نہ ویکھے. انہاں کھجور دے پتے جوڑ کے چار پائی تے چھت پایا. چھت دے اندر بی بی پاک اینجی دے اندر تسی. بی بی پاک فرمایا ٹھیک ہے میری چار پائی رکھ کے اتے میری جسم رکھ کے تے پھر اتے مینوں تسی چھت پا دینا ہے تے چھت دے اتے چادر پانا ہے تاکہ میرے وصال تو بعد جدو میری چار پائی باہر نکلے کوئی میرے وجود نو نہ ویکھے. جیڑی بی بی اپنے وصال تو بعد بھی اپنے پردے دا اتنا خیال کر دیئے. تیرا ذہن کیویں مننے ہے وہ دربار اچ کھلو کے کھجوراں منگ دے رہے ہیں؟ تھوڑی جی تقریر سن لو مڑ میں اگر سنانا تو شہادت سنا ہی اسی سکنے ہاں وہ اسی سنانی ہوں دیئے اور تو ان کے سنانی وہ تو انسی سنانی ہے پر پہلے شہادت تو پہلا میں دیکھ لما بس شہادت سنن والے بندے ہیں کچیاں بندیاں کی سنانی ہے قدردان نو سنانی ہے. علی پاک تے زہرا پاک گھر بیٹھے. علی فرما دیں سیدہ تسی چکی گیڑ دے رہن دے ہو میں پانی بھردا رہن دے. تھوڑے ابا جان غلام پہ ونڈ دے نے ایک غلام مانگ لو. سیدہ زہرا اپنے بابا جان دے گھر تر گئی. نالی گھر سی ایک کی دیوارے بیٹھی. تھوڑی دیر بعد واپس آگئی. علی پاک فرمایا زہرا تسی منگیا نہیں؟ فرما دیا نے یا علی مینوں منگ دیاں بابا جان کو شرم آئی. باپ کو منگ دیاں کسے دین شرم نہیں ہوں دی لیکن میرے نبی دی بیٹی زہرا اتنے شرم آئیے جنہوں اپنے باپ کو بھی منگ دیاں رحمت للعالمین نبی کو منگ دیاں شرم آئیے. پایا ذرا سوچ جس بی بی نو رسول اللہ کو منگ دیاں شرم آئیے وہ کسے دربار اچ کھلو کے کھجوراں کیویں منگ سکے. اے سجن حشر دا میدان ہوئے گا. حشر دا 70,000 حوراں دا جرمٹ ہوئے گا. درمیان زہرا ہون گیاں تے پھر آواز آئے گی حشر والو نظران جھکاؤ نبی دی بیٹی فاطمہ آ رہی. جس بی بی دے پردے دا اے عالم ہے کہ 70,000 دے جرمٹ بھی نظران نیویاں کروا کے حشر چو لنگنا ہے. تو من کی میں گیا ہے کہ نبی پاک دی او شہزادی کسے دربار اچ منگن گئے ہو نا. یہ آل نبی دا نوکر ہیں تے مڑ نوکر سردارانو منگتے نہیں بنان دے. الحمدللہ رب العالمین ساڑھا ایمان رقیدہ شرما حیات ملک دی سالار فاطمہ شرما حیات ملک دی شرما حیات ملک دی سالار میرے نبی دا دل دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ. باغ فدق مال فہ ہے اور مال فہ حضور دی ذاتی پراپرٹی نہیں سی ریاست مدینہ دی پراپرٹی. حضور مال چھوڑ کے دنیا تو نہیں گئے.
آخری وقت دی روایت ہے، حضور نے فرمایا عائشہ میرے گھر وچ پیسے کتنے؟ سرکار چاند سونے دے سکے، فرمایا صدقہ کر دے عائشہ، میں اپنے رب نو اس حالت وچ نہیں ملنا چاہتا کہ میرے گھر دنیا دا مال ہو۔ ابو بکر صدیق نے زہرا کے یہی گل کیتی ہے، بی بی جی تساں میرے کول پیغام بھیجے حضرت عباس بن عبد المطلب دے ذریعے، میں خود تواڈے بوئے تے آ گیا، جی میں تواڈے بابا جان تواڈے گھر خرچہ بھیج دیا ہے، اونج بھی بھیجاں گا، حضور دیاں 9 بیویاں وال بھی بھیجاں گا۔ تسی یہ بھول جاندے ہو جدو حضور فوت ہوئے مثال ہویا 9 بیویاں سن حضور دی، کتنیاں؟ تو جنہاں نو حکم ہے بس تسی شادی نہیں کر سکتی، رسول اللہ دیاں بیویاں حضور تو بعد شادی، رسول اللہ دیاں بیویاں کو اولاد، پتر انہاں کو کوئی نہیں، دیاں انہاں کو کوئی نہیں، اولاد ہوئی نہیں، شادی ہوگا کر نہیں سکتی، دسو انہاں پھر کھانا کدوں ملے؟ گورنمنٹ وظیفہ دے وے۔ ابو بکر نے کیا جو میں تواڈے بابا جان اپنیاں بیویاں دیندے آئے، ابو بکر انہاں دی جگہ تے انہاں نے بھی پہنچائے گا، ابو بکر جو میں توان حضور دیندے آئے تواڈے کول بھی پہنچائے گا۔ بی بی پاک نے فرمایا یہ تسی اوویں کرو گے تو میں راضی۔ ذرا سی بات کو بڑھا دیا اندیشہ عجم نے، فقط زیب داستان کے لیے بڑا گڑا کھڑا کیتی ودے گل نہیں کوئی، میں سنیا نانا تسی ایویں نہ اتھرو کڈ لیا کرو بھائی جی کیوں انہوں نے دیتا، کچھ پہنا سوچ لیا کرو بس ساڈے سید منگن والے، سید منگن والے نہیں ہوندے، سید عطا کرن والے۔ اتھے رویا کرو جانے من اور اس جگہ تے کھڑے رویا کرو۔ عقائد و نظریات وچ سنی عقیدہ سب تو بہترین اور معتدل عقیدہ۔ سنو گل، وہ آندھن جی بی بی پاک دربار اچ کھلو کے منگ دے رہے تے رون دے رہے، 9 گھنٹے کھڑے رہے دربار اچ تے انہاں مڑ ڈیتا نہیں تے ساڈی کمبلی قوم اگو سن کے آندی ہے مڑ زیادتی کیتی نے دے چھڑنا، وہ سوچ دے ہی کوئی نہیں۔ میں نے ایک سیانے بندے ہو تسی گل دسو، میں مثال دیندہ ہوں، بے نظیر دی سکیم چلی ہے، وہ دے وچ پیسے دین دے بندے آئی تھے میرے کچھ مرید بھی بیچ بیٹھے ان تقریر سنیا نے مشاور یا تو بھی آ گئے، انہاں میرے مریدان کو دس ہے بھئی یار اسی دفتر چ گئے ہیں تواڈے شاعری بھی اتھے منگ دے پے ہے سانو نہ بے نظیر انکم سپورٹ پروگرام وچ کوئی پیسے دیو تے مرید انہاں نوں آکھن با مڑ ساڈیاں پیراں ڈیتے کہ کوئی نہ، تو آکھن با بڑا چر کھلوتے رہن پر حکومت انہاں کوئی نہیں دیتی، تو حکومت نوں گاڑی کڈن لگ پون با کیوں نہ نے دیتی؟ تو میں آکھنا عقل والے آؤ تسی اس گل تو کیویں پٹی گئے ہو؟ بس ساڈے پیر تے جا سکدے نے منگن واسطے؟ تواڈے پیر ایڈے بھوکے تے نہیں نہ بجا کے دفتری چ آکھن سان مدد دی ضرورت دیو، جیڑا منگتیاں قطاراں عطا کرن والے ہون او منگن نہیں جاندے۔ مڑ دربار ہے تسی بی بی پاک نو کھلار چھڑ دیو، بھلے لوگو تائیں میں نہ درویشاں کول پویا کرو تواڈے شک نکل جان۔